ساقی کو سردا کیا کہنا ساقی کو سردا جتوں لنگدا گیا رنگ لاندا گیا سونا اپنے خون دے پیاسیاں نو سونا اپنے خون دے پیاسیاں نو او سینے لاندا گیا تے بخشاندا گیا محمد کیا کہنا ساقی کو سردا کیا کہنا ساقی کو سردا بسم اللہ الرحمن الرحیم۔ محترم سامعین، اللہ عظیم و برتر دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دیپ الرحمت کتاب دا 11واں سپارہ، سپارے دا رکوع 12واں، سورت دا نام سورہ یونس، سورت دا رکوع 7واں۔ اللہ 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 والو، اللہ رب رحمان دے پاکیزہ اور مقدس کلام وچوں جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا ہے، اس مقام عالی شان دے اندر اللہ عظیم و برتر نے اپنے ولیاں دے اوصاف تے اعمال اور انہاں دے مراتب و درجات دا تذکرہ فرمایا۔ توجہ میری طرف رہے، پہلے اے سن لو کہ لفظ ولی دا معنی کیا ہے۔ ولی ولایت وچوں ہے، اور ولایت دی ضد ہے عداوت۔ کی معنی نکلیا؟ ولی دا معنی دوست، مقرب اور عداوت دا معنی ہے دشمن اور دور۔
اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں ایک کوشش کرانگا کہ توانوں صحیح حق سچ اولیاء الرحمن اور اولیاء الشیطان دی پہچان کروا دے گا۔ اللہ سانوں نے اپنے دوستان دا دوست بنا لے، اپنی بارگاہ دے مقربین دا مقرب بنا لے، اور اللہ قیامت نو سانو انبیاء صدیقین شہداء اور صالحین تے اولیاء دا ساتھ نصیب فرما۔ اے ذرا سن لو تے قرآن دے اس مقام وال غور فرما لو، اور اج میں یہ بھی کوشش کرانگا ساتھ نصیب فرما۔ اے ذرا سن لو تے قرآن دے اس مقام وال غور فرما لو، اور اج میں یہ بھی کوشش کرانگا کہ جنی آیات تلاوت کرا انہاں وچ تذکرہ ہوئے تے اولیاء الرحمن دا ہوئے، عباد الرحمن دا ہوئے، اور اصحاب الیمین دا ہوئے۔ خدا تعالی نے قرآن پاک دے اندر اپنے ولیاں نو مختلف الفاظ نال خطاب کیتا، کتے اولیاء الرحمن آکھیا، کتے عباد الرحمن آکھیا، کتے مومنون آکھیا، کسی جگہ مسلمون آکھیا، کسی جگہ متقون آکھیا، کسی جگہ صالحون آکھیا، اور صدقے جاواں کسی جگہ اصحاب الیمین آکھیا، اور کسی مقام تے اصحاب المیمنہ آکھیا۔ یہ مختلف اسماء نے جڑے قرآن پاک وچ اولیاء دے نے۔ پہلے یہ نوٹ کر لو کہ ولی آندے کنوں نے، قرآن نے ہی فیصلہ کر دیتا ہے۔ آواز آتی ہے الا ان اولیاء اللہ، اولیاء دی نسبت اللہ والے، اضافت اللہ والے۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ میرے ولیاں اتے کوئی خوف و خطر نہیں ہوئے گا۔ اللہ اسی یہ پوچھنا چاہتے ہیں کہ تیرے ولیاں دی تعریف کی ہے، کون ہوندے نے؟ اللہ فرماتے ہیں الذین آمنوا وکانوا یتقون، الذین آمنوا وکانوا یتقون، وہ لوگ جو ایمان لے آئے،
اور حسن او پرہیزگاری کر دے۔ معلوم یہ ہوا کہ ولایت واسطے سب تو پہلی شرط ہے تے او ہے ایمان۔ کی مطلب کہ اگر کوئی شخص ایمان تو محروم ہے، اسلام تو دور ہے، یا توحید و سنت تو بیگانہ اور اطاعت رسول تو او بعید ایس کتاب دے اتارن والے دی قسم ہے او اولیاء الرحمان دی فہرست وچ آ ہی نہیں سکتا۔ دوجے لفظاں چ انج سمجھو کہ جیڑا شخص پاویں بظاہر کنا بھلا معلوم ہوئے، بظاہر پاویں کنا متقی اور پارسا نظر آئے، بظاہر پاویں وہ ہوا چڑھتا نظر آئے، اور بظاہر پاویں وہ اپنے کئی کرتب دکھائے اور خرق عادت وہ مظاہرے کرے، اگر وہ مشرک ہے اور فرائض دا تے سنتاں دا تارک ہے، رب دے کاغذات وچ او ولی نہیں ہو سکتا۔ تساں دیکھیا ہونا تہاڈی عمر جنہ دی میرے تو زیادہ جنہ ہندوؤں دے جوگی ویکھے اور سکھاں دے بڑے بڑے انہوں نے اس قسم دے لیڈر دیکھے، اور عیسائیاں دے بڑے بڑے پادری دیکھے، یہودیاں دے بڑے بڑے راہب دیکھے، ہو سکتا ہے کہ وہ اپنی زبان وچ اپنی لغت وچ تانوں کرامتاں وکھاندے ہون، خرق عادت امور سرزرد کردے ہون، لیکن رب دے قرآن دا اعلان ہے کہ ولی اوہی رب دا ہو سکتا جیڑا پہلے مومن ہووے، مواحد ہووے، اور پھر متبع سنت ہووے، جدے ایمان وچوں، جدے اعمال وچوں، جدے کردار وچوں، جدی گفتار وچوں، جدی صبح وچوں، جدی شام وچوں، جدی جلوت وچوں، جدی خلوت وچوں، جدی تنہائی وچوں، اور میرے بھائی جدے سفر وچوں، جدے حضر وچوں، جدے قول کولو، جدے فعل کولو، جدی ظاہری شکل تے صورت کولو، جدے باطن کولو اللہ دے پیغمبر دی سنت دی خوشبو آوے، او رب دا ولی ہو سکدا، جدے کردار تے گفتار کولو آمنہ دے لال دی سنت دی خوشبو نہ آوے، او رب دا ولی نہیں ہو سکتا، شیطان دا دوست ہو سکتا۔ رب نے پہلی شرط یہ لا دیتی ہے
فرمایا الذین آمنوا وکانوا یتقون الذین آمنوا وکانوا یتقون لهم البشرى في الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ میں تینوں ایک اور مقام دی پہچان کرواواں۔ اج میرے پیچھے پیچھے تریا آیا جے تے قرآن دے گلستان دی سیر کردے جایا جے، قرآن دے پھلاں دی مہک سنگدے جایا جے اور قرآن دے نور نال اپنے سینیاں نو منور تے معطر کردے جایا جے۔ الذین آمنوا وَكَانُوا يَتَّقُونَ، ایمان والے ہوں۔ اور دوسری جگہ پہ اللہ دی ذرا وضاحت کر دینے کہ ایمان والے دیاں اور کی صفتاں نے، ذرا دھیان فرمایا جے۔ اے سپارہ نامہ نکل آیا، ہن آواز آندی ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وحدہ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم۔ ترجمہ کی ہے، ترجمہ سن لو۔ انما المؤمنون، سارے میرے وال دیکھتے رہو، قرآن کی زیارت کرتے رہو۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، ایمان والے وہ لوگ نے کہ جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے، اللہ دا قرآن پڑھیا جاندا ہے، اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، وجلت قلوبهم، انہاں دے دل ڈر جاندے نے، انہاں دے دل ڈر جاندے نے، وجلت قلوبهم، انہاں دے دل کمب جاندے نے، وجلت قلوبهم، انہاں دے دل لرز جاندے نے، کپ کپا جاندے نے، وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُ زَادَتْهُمْ ایمانا، تے جدوں قرآن انہاں تے پڑھیا جاندا، اللہ دیاں آیاتاں سنائیاں جاندیاں نے، زَادَتْهُمْ ایمانا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اللہ دا قرآن سن سن کے لہلہا جاندے نے، کھل کھلا جاندے نے، مسکرا جاندے نے، اور تولیت علیہم آیات زادتہم ایمانا
ایمانا انہاں دے ایمان چ اضافہ ہو جاندا ہے، انہاں دے ایمان چ بالیدگی آ جاندی ہے، انہاں دے ایمان چ پرواز آ جاندی ہے، انہاں دے ایمان تے تازگی آ جاندی ہے، انہاں دے ایمان تے حساست آ جاندی ہے، انہاں دے ایمان تے بساست طاری ہو جاندی ہے۔ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ اللہ والے، ایمان والے، رحمان والے اگر انہاں تے وجد بھی طاری ہوندا، اگر انہاں تے کیفیت بھی کوئی ایسی طاری ہوندی ہے، او قرآن دیاں تا سن سن کے طاری ہوندی ہے، بے خود ہو جاندے نے، بے خود ہو جاندے نے۔ اگر انہاں دے اُتے کوئی ایسا عالم طاری ہو جاندا ہے جیڑا وجدانی عالم ہوندا ہے، فرمایا او سرنگیاں تے وجد نہیں پاندے، او تپلیاں تے وجد وچ نہیں آوندے، او گانے تے وجد وچ نہیں آوندے، او راگ دی وجہ تو وجد وچ نہیں آوندے، او قوالیاں تے وجد وچ نہیں آوندے، او چمٹیاں تے وجد وچ نہیں آوندے، او مرلیاں تے وجد وچ نہیں آوندے۔ او میرے بھائی اینا بینا گاجیاں باجیاں تے وجد وچ نہیں آوندے، او وجد وچ آوندے نے اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ انہاں دیاں ہور بھی صفتاں سن لو، الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ نمازاں بھی پڑھدے نے، رب دے دتے وچوں خرچ بھی کردے نے۔ ادھر دیکھنا میرے ول وے، الذین یقیمون الصلاۃ، رب دے ولی نمازاں بھی پڑھدے نے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ رب دے ولی در در تے ٹکڑے نہیں منگدے، رب دے ولی دروازے دروازے تے جا کے کچکولے گڈائی نہیں پھیلاندے، اللہ دے ولی دروازے دروازے دکان دکان تو جا کے پیسہ پیسہ نہیں اگراندے۔ والذین ہائے والذین والذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ وہ پیسہ پیسہ سارا دن نہیں منگدے، وہ صدقہ خیرات گلی گلی کٹھا نہیں کردے، وہ در در دے ٹکڑے نہیں منگدے، وہ تے اپنی جیب وچوں رب دی راہ وچ خرچ کردے نے۔ اللہ دے ولیاں دیاں صفتاں اجے بھی نہیں سمجھے کہ میرا جی کردا میں قرآن دا ایک اور مقام سنا دیواں۔ اللہ اے جنے تیرے قرآن دے پروانے آئے نے، انہاں دے دلاں نوں قرآن دے نور نال منور فرما۔ دھیان رکھیا جے ذرا، میں بڑی محنت نال اے موتی تے پھول تے ہیرے کٹھے کر کے لے آیا، اپنیاں چولیاں دی زینت کر لیا جے۔ سپارہ تیسرا آواز آندی ہے، اللہ ولی الذین آمنوا، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاءہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔
ترجمہ سننا سن لو اللہ ولی الذین آمنوا اللہ ولی ہے ایمان والیاں دا ولی دا معنی دوست اللہ ولی ہے دوست ایمان والیاں دا پتہ لگا مشرکاں بے ایماناں دا رب ولی ہوندا ہی نہیں تے مشرک رب دے ولی ہو سکدے ہی ہو نہیں سکدے یخرجہم من الظلمات الی النور اللہ اپنے ولیاں نو ہنیریاں تو کڈ کے نور ول لے جاندے نے کیڑے ہنیرے شرک دے ہنیرے بدعات دے ہنیرے انہاں چوں کڈ کے توحید دے چانن وال سنت دی روشنی وال لے جاندے نے تے اگے اللہ فرماندے نے والذین کفروا اولیاءہم الطاغوت تے جڑے کافر نے انہاں دے ولی طاغوت نے انہاں دے ولی شیطان نے جڑے کافر نے انہاں دے ولی شیطان نے یخرجوہم من النور الی الظلمات او شیطان اپنے ولیاں نو چانن وچوں کڈ کے ہنیرے ول لے جاندے تے اللہ فرماندے نے اولئک اصحاب النار ہم فیہا خالدون اجے بھی نہیں جے سمجھ آئی تے میں تانوں ایک اور مقام دی پہچان کرا دیواں ایتھے بھی لفظ ولی آئے گا یہ سپارہ چھٹا آ گیا اللہ فرماندے نے انما ولیکم اللہ ورسولہ ہائے ہائے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون ومن یتول اللہ ورسولہ والذین آمنوا فإن حزب اللہ هم الغالبون ترجمہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا اور تہاڈا ولی اللہ بھی ہے تہاڈا رسول بھی ہے تے ایمان والے بھی نے اللہ تانوں رب دا ولی بنا دے تے رب نو تہاڈا ولی بنا دے سبحان اللہ سبحان اگے اللہ فرماندے نے انہاں دیاں کی صفتاں نے جڑے ایمان والے ولی نے الذین یقیمون الصلاۃ ایک کادے گولے چلدے نے پے اگر اہل حدیث مسجد دے سامنے کو گولے برات چلا رہی ہے ایک منٹ وچ بعد آ جاندے تے اساں اونے اتوں وٹے مارنے شروع کر دینے یہ پتہ نہیں سکھاں دی جنگ ہے کہ ہندوؤں دی جنگ ہے یا عیسائیاں دی جنگ ہے ہاں جی اللہ کنا لوکاں دے اسی وس پی گئے ہیں جنہاں نو کوئی شرم و حیا نہیں تے خدا دے کردہ بھی کوئی احترام نہیں اور اللہ دے قرآن دی آواز سنتے نے سپیکر پہ کوئی شرم و حیا نہیں انہاں اپنی آتش بازی شروع کیتی ہے ادھر قرآن سنایا جا رہا ہے الذین آمنوا سن لو قرآن والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون نمازاں پڑھتے ہیں اور زکاتاں دیندے نے تے رکوع کردے نے فرمایا ومن یتول اللہ ورسولہ والذین آمنوا
جیڑا اللہ دا دوست بن گیا تے رسول دا تے ایمان والیاں دا فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ۔ اجے بھی تانوں نہیں سمجھ آئی تے میرا جی کردا ہے میں ولیاں دی پہچان تانوں قرآن دے ایک ہور مقام تو کروا دیواں۔ سن لے ذرا، پہلو میں دسنا ہے کہ ولیاں دیاں صفتاں کی نے، پھر میں دسنا ہے کہ ولیاں دیاں کرامتاں کی نے، تے پھر میں دسنا ہے کہ ولیاں دا مقام تے اجر کی ہے۔ سن لے ذرا ولیاں دیاں صفتاں کی نے۔ آواز آندی اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ، اس پارا کنواں جے 24 ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم۔ ترجمہ سن لو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، وہ لوگ جنہ کہا کہ رب ساڈا اللہ، ایک ٹائم دے بعد دکھ آئے، مصیبتاں آئیاں، طوفان آئے، چکھڑ آئے، پتھر وجے، خنجر وجے، جیلاں چ گئے، ملکوں نکلے، تتیاں ریتاں تے لٹائے گئے، اٹھا نہ بن کے 2 لخت کیتے گئے۔ اللہ فرماندے نے ثم استقاموا، اور میرے ولی پھر ڈگمگائے نہیں تے گھبرائے نہیں۔ ثم استقاموا، وہ کوہ ہمالیہ بن گئے، مضبوط چٹانہ بن گئے، کوئی بھی آندھی، کوئی بھی طوفان تے ہنیری انہاں نو اپنی جگہ تو ہلا نہیں سکی۔ اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا، میرے فرشتے انہاں تے بشارتاں لے کے نازل ہون گے، اور تسی خوف نہ کرو، غم نہ کھاؤ، وابشروا بالجنۃ التی کنتم توعدون، قیامت دے دن جڑیاں بہشتاں میں تیار کیتیاں نے انہاں دی تانوں بشارت بھی دینے ہاں۔ نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ، دنیا وچ بھی اللہ فرماندے نے او ولیو میں تہاڈا ولیاں، تے قیامت نو میں تہاڈا ولیاں، ولکم فیہا ما تشتہی انفسکم، تے انہاں جنتاں وچ جو چاہو گے مل جائے گا، وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ۔ میری توحید واسطے اور میرے پیغمبر دی سنت واسطے دنیا تے دکھ اٹھا کے آن والے جدوں میرے کول آؤ گے تے میں اپنے فرشتیاں نو کہہ دیواں گا، جنت دے حور و غلمان نو کہہ دیواں گا، اور جن نے دکھ اٹھا کے آیا انہاں نو راحت پہنچا دیو۔ اے ہے ولیاں دی تعریف، ولیاں دے صفات اجے نہیں سمجھے، میں ذرا اگے بھی جانا، میں ہور ایک مقام سناواں کہ ولیاں دے کی صفات نے تاکہ تسی کسی نتیجے تے پہنچ سکو۔ سن لو سپارہ 19واں نکل آیا، اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا
وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ قرآن سنتے جی کردا جے لو سن لو تے کلیجے ٹھار لو، آواز آندی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها كان غراما انها ساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما۔ اللہ جس پیغمبر تے مقدس کلام تے چٹھی اتاری آ او دے روزے تے کروڑوں رحمتاں دی برخا نازل فرما۔ سن لے ذرا قرآن تے میرے بھائی تم ہی ہو جا ولی الرحمان۔ اللہ فرماندے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا۔ اللہ دے بندے جدو زمین تے چلتے نے تے زمین نو بھی دکھاندے نہیں، چال بڑی نرم، قدم بڑے نرم، ہائے ہائے تے ایک دا مانا یہ بھی ہو سکتا ہے ننگ دے تر دے پھر دے یمشون علی الارض ہونا، ننگ دے پھر دے اوے او دکھاندے ہی نہیں، کسے نو دکھاندے رب دے بندے دکھاندے ہی نہیں۔ اگے ذرا آنا فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، تے جدو جہلانا مخاطب ہوندے نے تے کہندے نے السلام علیکم۔ پتہ یہ لگا کہ رب دے ولیاں دی اے بھی نشانی ہے کہ او ملدیاں گلدیاں جاندیاں آندیاں ایک دوجے نو سلام کہندے نے۔ کی کہندے نے؟ بولو سلام علیکم۔
السلام اے ہے سلام قرآن والا تے صحب قرآن والا تے اولیاء الرحمان والا. ایک سلام پتہ دے کی ہے ننگ دیا یا علی اگوں جواب کی دینا اگوں اسی آنے نا وعلیکم السلام وہ آندا انہیں تے آکھیا السلام علیکم جگہ کی آکھیا یا علی تو وعلیکم السلام کی آندا مولا یا علی تے وعلیکم السلام مولا یا علی تے تیرا سلام ہے تیرا تے قرآن والا رحمان والا صحب قرآن والا اولیاء الرحمان والا اللہ فرماندے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. کہ تیرا سلام کی ہے گڈ مارنے اے ویلا قرآن ہی قرآن اینو پڑھیا سنیا کر. سبحان اللہ سبحان اللہ. میں کیڑا مقام اج سنا دیا سنو نا ذرا. والذین یبیتون لربہم سجدا وقیاما. کہو سبحان اللہ. والذی ادھر سارے دیکھو. والذین یبیتون لربہم سجدا وقیاما. میرے ولی راتاں گزار دینے چگے بن کے دکاناں لٹ کے لوکاں دے پانی وڈ کے پٹھے وڈ کے ڈنگر کڈ کے انہاں دی رات انج نہیں گزرتی. والذین یبیتون لربہم سجدا وقیاما. اور تسی بھی حکمرانوں سن لو رب دے ولیاں دیاں راتاں کلباں چ نہیں گزردیاں. رب دے ولیاں دیاں راتاں اے شراباں چ نہیں گزردیاں. رب دے ولیاں دیاں راتاں سینمے وچ نہیں گزردیاں. والذین یبیتون لربہم سجدا وقیاما. رب دے ولیاں دیاں راتاں سینمیاں چ نہیں گزردیاں مسلیاں تے گزردیاں نے. شراباں دے پیالیاں تے نہیں گزردیاں. یبیتون لربہم سجدا وقیاما. مجاورا پاکستان دیو مجاورا پاویں کو حکمران مجاورے تے پاویں کو عام انسان مجاور ہے وہ بھی سن لوے. والذین یبیتون لربہم سجدا وقیاما. اے قبراں دے مجاوراں دیاں راتاں چرساں تے پنگاں کوٹ کے پی کے گزر جاندیاں نے. اللہ فرماندے نے میرے ولی یبیتون لربہم سجدا وقیاما. میرے ولیاں دیاں راتاں گزردیاں نے سجدے کردے گزردیاں نے تے ہاتھ بن کے گزر جاندیاں نے. سجدے تے رکوع گزر جاندیاں نے قیام تے قعود وچ گزر جاندیاں نے. اگے سن لا نظر اللہ فرماندے نے پہ والذین یقولون ربنا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم. آمین کہہ دیو. والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. اور میرے ولی آندے نے دن تے رات آندے نے اے اللہ سانو عذاب جہنم تو بچا کے رکھی. دھویاں تے نہیں بیٹھے رہندے اگاں تے نہیں بیٹھے رہندے اور چھائیں دھواں پا کے نہیں بہ رہندے. اوے او تے آندے نے اللہ سانو اگ کولوں بچا کے رکھے.
اب ویکھ لے اگ دی عبادت نہیں کرتے، اوے آتش پرست میرے ولی نہیں ہویا کرتے، وہ تے آتش نار کولو ہائے ہائے اور ہر وقت پناہ منگتے ہیں۔ تے اللہ فرماندے نے اگے جا کے والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما۔ اگلی گل ذرا نوٹ کر لو، والذین لا یدعون مع اللہ الہا آخر۔ کاموں کی والے ہو، ارد گرد توڑ والے ہو، پروانے ہو، چھڑا چھڑا اللہ دے ولیاں دیاں پہچانا کی نے، انہاں دے صفات جمیلہ کی نے۔ والذین لا یدعون مع اللہ الہا آخر۔ میرے ولی رب دے ولی رب نال دجے نو پکار دے ہی نہیں۔ پتہ ہے لگا کہ رب نال شرک کرنے والا نہ رب دا ولی نہ ایمان والیاں دا ولی، نہ آپ ولی نہ ایمان والیاں دا ولی، گلاں دو جے۔ مشرک آپ بھی ولی نہیں تے ایمان والیاں دا ولی بھی۔ اے قرآن دس رہا نشانیاں، قرآن سونا۔ اللہ دا ولی مشرک نہیں ہو سکتا، بدعتی نہیں ہو سکتا، فرائض دا تارک نہیں ہو سکتا، سنتاں دا تارک نہیں ہو سکتا۔ او دی شکل و صورت بھی کتاب و سنت دے خلاف ہو سکتی، او دا قول و فعل قرآن حدیث دے منافی ہو سکتا۔ اے ہے رجسٹرڈ ولی، قرآن دے کاغذات نے۔ اجے نہیں سمجھے، اگے چلنا۔ اللہ فرماندے نے ولا یقتلون النفس التی حرم اللہ الا بالحق ولا یزنون۔ ترجمہ سنا وا، ترجمہ سن لے۔ فرمایا رب دے ولی قاتل بھی نہیں ہوندے، ولا یزنون تے زانی بدکار بھی نہیں ہوندے۔ ناراض نہ ہویا جے ناراض۔ اخبارات وچ ایک پاکستان دے سارے مزاراں دا سروے کر کے رپورٹ شائع ہوئی ہے، اور اس رپورٹ وچ دسیا گیا کہ پاکستان وچ جنہ مزاراں تے پوجا ہو رہی ہے، سجدے ہو رہے ہیں، انہاں دی تعداد 25,000۔ اور 360 دے سونا انہاں رکھے نے بت۔ پاکستان وچ مشہور مزار شہراں تے پنڈاں دے انہاں دی تعداد 25,000۔ اور اخبار دے رپورٹر نے لکھا کہ 25,000 مزاراں تے شراباں چلدیاں نے، بھنگاں کٹدیاں نے، چرساں چلدیاں نے اور بدکاریاں ہو رہی نے۔ ایتھوں دی ملنگنی کڈ کے ملنگ دوسرے مزار تے لے گیا، اوتھے جا کے ویچ دیتی، اوتھوں ملنگنی کڈی تے تیسرے تے لے گیا، اوتھے جا کے پیسے وٹ لے، یا اوتھوں دی اپنے حوالے کیتی، اونوں اگاں کر دیتا، اونے پھر اگاں توڑ دیتا، اونے اگاں توڑ دیتا۔ اخباری رپورٹ اے وے کہ 25,000 مزار نے جتھے اللہ دے علاوہ انہاں بتاں دی، انہاں مزاراں دی پوجا ہو رہی ہے اور رب نال شرک ہو رہا ہے۔ ارباب حل و عقد نو پوچھنا اے پاکستان ہے کہ شرکستان ہے؟ اور جتنے مجاور نے
بدکار پنگی چرسی میں انہاں مجوراں نو قبراں تو اٹھایا جائے، انہاں نو کسے کام تے لگایا جائے۔ کوئی کام نہیں لگدا تے کارپوریشن دیاں نالیاں صاف کرن تے لگایا جائے۔ اور بولو ٹھیک ہے؟ انہاں مجاوراں نو کسے کارخانے دے حوالے کیتا جائے، کسے فیکٹری وچ مزدور لگایا جائے، نہیں تے شہراں دیاں گلیاں صاف کرن تے لگایا جائے۔ اے ہے اللہ دا قرآن، انہاں دیاں صفتاں سن لے۔ کیڑی کیڑی گل سناواں، وقت ہی بڑا محدود ہوندا، صفتاں بڑیاں۔ آ ہن میں تینوں دساں، اہل حدیثاں دے نزدیک ولیاں دی ولایت بھی ہے وے تے کرامت بھی ہے وے۔ اینا ولیاں نو ولی ماننے ہو تے انہاں دی کرامت بھی ماننے ہو۔ میرے بھائی آسن لگا قرآن تو پہلو سناوا، جناب زکریا علیہ السلام ایڈی کو بچی ہے تے لگدی انہاں دی بھانجی۔ ہاں ہاں، بچی دا نام ہے مریم، بچی دا نام ہے، چھوٹی جی عمر ہے، کمرے چ بند ہے۔ ایک دن اچانک دروازہ کھولیا تے بی بی مریم دے اگے پھل پے نے جڑے اس موسم چ لبدے ہی نہیں۔ تے سپارہ تیسرا جے سن لو تے ویندے آندے نے، یا مریم انا لک ھذا۔ دیکھو انداز کیسا عجیب ہے۔ یا مریم، اللہ تعالیٰ قرآن نال پیار نصیب فرما۔ یا مریم انا لک ھذا، اے مریم تینوں روٹی پانی تے میں دن رات پہنچانا وا، تے میرے بغیر پھل کون تر گیا ہے؟ نبی نو پتا نہیں، اچھی بولو، نبی نو نہیں پتا کہ مائی مریم میں تیری توحید تو سارے جہان نو قربان کرا، میں تیری صداقت تو تے ایمان تو تے تیرے قوت فیصلہ تو گھبرائی نہیں۔ اج دا ضعیف الاعتقاد ہوندا نا تے آندا بزرگو یہ تہاڈے ہی فیض نال پھل آیا ہے، یہ تہاڈے ہی کمال نال آیا بزرگو، یہ تہاڈے ہی سارا کمال ہے، تہاڈا ہی فیض ہے۔ تے اماں دی مریم دا عقیدہ کڈا مضبوط ہے، آندیاں نے قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ میرے خالو زکریا علیہ السلام جی، نہ میری قوت تے نہ تہاڈا کمال ہے۔ قالت ہوا من عند اللہ، اے بے موسم پھل مینوں آئے نے تے رب ولوں آئے نے۔ اے جے ولیا، اے جے اودی کرامت اجے بھی نہیں جے سمجھ آئی تے میں تانوں ایک ہور مقام سنان لگا۔ یزدانی اینا لولیاں لنگڑیاں دیاں کرامتاں دا قائل نہیں، اینا پنگیاں چرسیاں نو نہیں مانتا، ولی جا زور لانا نہیں مندا رب ذوالجلال دی قسم نہیں مندا۔ اور میں ماننا وا تے اولیاء الرحمان نو ماننا، اور اولیاء قرآن نو ماننا وا، اولیاء ایمان نو ماننا وا۔ اور رجسٹرڈ ولی سن لے، سپارہ 15واں نکل آیا ہے، اللہ پہ فرماندے نے ان ام حسبتا ان اصحاب الکہف، ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ اج دی تقریر ٹیپ ریکارڈاں والے گلی گلی بستی بستی نگری نگری پہنچا
تاکہ پتہ لگے مسلک اہل حدیث کی ہے اور ساڈے نزدیک اولیاء دیاں صفتاں کی نے کرامتاں کی نے تے انہاں دا انجام کی ہے انہاں دا مقام کی ہے اللہ فرماندے نے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا دقیانوس بادشاہ ایتھے دیکھو اے بت کھڑا کر دیندا ایتھے اگ بال دیندا اعلان کردا اور جیڑا بت نو سجدہ کرے گا بچ جائے گا میرا مقرب ہو جائے گا تے جیڑا انکار کرے گا اگ وچ سٹ کے ساڑ دیواں گا جیڑا اوندا سجدہ کردا جیڑا اوندا سجدہ کردا جیڑا اوندا سجدہ کردا تے 5-7 نوجوان وہابی اس وقت دے اہل حدیث او جدو سندے ویندے نے آندے نے کٹ جاواں گے لیکن اے دے اگے چکاں گے نہیں کٹ جاواں گے اے دے اگے سر نو چکاواں گے نہیں گردن اتر جائے گی او یہ چکے گی اے سر چکے گا تے او دے اگے چکے گا جن نے عطا کیتا ہے سر چکانا ہی ظالمہ اور دے اگے چکا جن نے عطا کیتا میرے وال ویکھ کدی اونٹ نو ویکھیا ہی روٹی کھاندے ہاں اوے اودی روٹی ہے نا پٹھے اونٹ روٹی کھاندا تے سر چکاندا مجھ روٹی کھاندی ہے سر چکاندی ہے گھوڑا پٹھے کھاندا سر چکاندا بکری جڑی ہے اپنی غذا کھاندی ہے تے سر چکا کے کھاندی ہے کتا بلا روٹی کھاندا تے سر سٹ کے کھاندا شیر چیتا گوشت کھاندا تے اپنا سر سٹ کے کھاندا ہائے اللہ میں تیری توحید تو صدقے جاواں جدو انسان دی واری آئی تے رب نے آکھیا او انسانا تو روٹی اگے سر نہیں سٹنا او انسانا تو روٹی اگے سر نہیں سٹنا اللہ میں کیویں کھاواں فرمایا تینوں 2 فٹ ہاتھ دے دیواں گا ہاتھ نال چک کے تے منہ وچ پا اے دے اگے سر نہ چکا ہاتھ نال توڑ کے روٹی منہ وچ پا تے روٹی اگے سر نہ روٹی اگے سر نہ چکا اور میرے بھائی رب نے دسیا وے او تو روٹی اگے نہ چک رزق اگے نہ چک رزاق اگے چک کاموں کی والوں پروانوں ارد گرد ہون والوں مستانیاں آ میرے وال تک لا ایک نماز فجر دی ایک نماز ظہر دی ایک نماز عصر دی ایک نماز مغرب دی ایک نماز عشاء دی ایک نماز جمعے دی ایک نماز تراویحاں دی ایک نماز عید دی او میرے بھائی او دیتی بھی سجدہ او دیتی بھی سجدہ او دیتی بھی سجدہ او دیتی بھی ایک نماز ایسی ہے نماز سے ہے وے سجدہ کوئی نہیں نماز جنازہ نماز اللہ کی گل ہے نماز جنازہ سجدہ نہیں فرمایا یزدانی نماز ہے وے سجدہ نہیں اس واسطے اگے میت پئی ہے اور میں گل پوچھنی ہے پیار نہ انصاف نہ منجی 2 فٹ اونچی زمین تو اتے پیا مفتی اتے پیا پیر اتے پیا اتے پیا فقیر
دے تے میت پئی ہے پیر عبد القادر جیلانی دی، او دے تے میت پئی ہے امام ابو حنیفہ دی، او دے تے میت پئی ہے امام شافعی دی، نا نا نا، او دے تے میت پئی ہے ابو بکر صدیق دی، فاروق اعظم دی، ذوالنورین دی، حیدر کرار دی، اور خدا دی قسم اٹھا کے کہنا آواز آندی ہے چونکہ اگے میت پئی ہے اس واسطے چکنا نہیں، جنازے دی نماز وچ سجدہ نہیں، اور میں بچنا وا جدو میت 4 فٹ اونچی زمین تو نے ادو سجدہ نہیں، تے جدو 4 فٹ زمین تے تر جائے پھر جائز کیویں ہویا؟ 4 فٹ اونچی ہوئے تے سجدہ نہیں، 4 فٹ ڈونگی تر جائے تے سجدہ جائز ہو گیا؟ جا پاویں بیعت نبی دی ہوئے اینوں بھی سجدہ جائز مسئلہ کہہ لے۔ میرے بھائی آویخ رجسٹرڈ والی آکھن لگے سر کٹ سکدا چک سکدا، نکل گئے شہروں نکلے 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 دور گئے تے اگے ایک غار آ گئی، اور غار نو آندے نے کاف، تے سورت دا نام کی ہے؟ غار دا نام ہے کاف۔ ورقیم دا مانا پچھوں نہ تے تختی لکھ کے لا دیتی گئی سی تے ایتھے اصحاب کاف نے اس واسطے ورقیم ہی آندے نے۔ خیر پھر چلے گئے تے غار وچ چلے گئے، تے غار وچ جدوں گئے تے رب دیاں قدرتاں، رب آندا سو جاؤ میرے ولیو سو جاؤ میرے ولیو سو، تے سوایا کیویں؟ آ دیکھو نا جڑے ماواں اپنے بچیاں نوں سواندیاں نے سو جا تھاپڑ تھاپڑ کے، اللہ کا سو جا اللہ کا سو جا، تھاپڑ تھاپڑ کے۔ تے رب کی آندا ولیاں نال پیار کنا کردا؟ آندا فضربنا علی آذانہم، دیکھو پیار رب نو ولیاں نہ کنا، فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا، میں کنا تے تھبک تھبک کے ولیاں نو سما دتا، تے ہن ستے رہے تے ستے ہی ستے ستے، 1 دن 2 دن 10 دن سال 2 سال 10 سال 20 سال، نا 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 309 سال لنگ گئے۔ کنے 309 سال لنگ گئے۔ 309 سال وچ کپڑے بھی میلے نہیں ہوئے، آکھو سبحان اللہ۔ 309 سال وچ ولیاں نو بھوک بھی نہیں لگی، 309 سال وچ انہاں نو پسینہ بھی نہیں آیا، 309 سال وچ میرے بھائی کپڑے پاٹے بھی نہیں، 309 سال وچ ولی تھکے بھی نہیں۔ اسی گھنٹہ کو ایک پاسے پی رہی ہے نا تے تھک جا۔ 309 سال اللہ فرماندے نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، میں اپنے ولیاں دے پاسے بھی آپ ہی بدلدا رہا، ولیاں تے ہمت نہیں سی، میں پاسے بھی آپ ہی بدلدا رہا۔ تے صدقے جاواں جڑی گل دسنی چاہنا کرامت ولیاں دی کی ہے، غار دے اتے چھت کوئی نہیں، غار دے اتے لینٹر کوئی نہیں، غار دے اتے درخت کوئی نہیں، غار دے اتے سائبان کوئی نہیں، غار دے اتے سایہ کوئی نہیں۔ تے سورج چڑھن لگا، سورج چڑھن لگا تے سورج اتوں دی آنا، تے ولیاں دے اتے کوئی سایہ نہیں، تے جے سورج چڑھدا ہی اتوں آوے تے سارا دن دھوپ پینی ہے، تے دھوپ گرمی بڑی اس وقت دی سخت سی۔ اللہ کی آمدے نے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ
تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا۔ اے سورجا جی رب جی میرے ولی ستے نہیں، اتنے سایہ کوئی نہیں، اس واسطے ذرا پرا ہو کے لنگ جا۔ اے سورجا ذرا پرو پرا لنگ جا، چڑھ لگیا سجے پاسوں لنگ جا۔ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ ڈوبن لگیا ادھروں کر کے لنگ جائی۔ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ وہ درمیان میدان وچ پئے نے۔ ذَلِكَ مِنْ آیَاتِ اللَّهِ ذَلِكَ مِنْ آیَاتِ اللَّهِ ہے من یہد اللہ فہو المہتدی ومن یضلل فلن تجد لہ ولیا مرشدا۔ 309 سال لنگ ہے کہ ولیاں نو اٹھایا، تانوں تعلیم دین واسطے ایک مسئلہ سمجھان واسطے ولیاں نو اٹھایا تے ولی اٹھ پے، سارے بولو ولی ستے اٹھے تے اللہ فرماندے نے ولیو آپس وچ پوچھو کنا کچھ رہے ہاں، تے ولی آندے نے ہائے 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 وَقَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ۔ ولیو کنا گزر رہے ہو؟ ایک آندا ہے ادھا کدن ستے رہے ہو، دوجے کو آندا نہیں دیہڑی کو تے ننگی ہونی ہے۔ اے رجسٹرڈ ولی نہیں، رجسٹرڈ کسے کتے شاہ گھوڑے شاہ دی گل نہیں سنا رہا، اور رجسٹرڈ ولی نے جنہ کی رجسٹریشن قرآن میں کیتی ہے اور جنہ کی ولایت رب میں بیان کیتی ہے۔ آندے نے سانو ستیاں نو کوئی پتہ نہیں، تے تیرے والی مر جان تے سب کچھ ویندے نے، سب کچھ جاندے نے۔ کیڑا آیا ساڈے مزار تے پھلیاں لے کے، کیڑا آیا بکرے لے کے، کیڑا آیا دودھ لے کے، کیڑا آیا دیگاں لے کے، کیڑا آیا بکرے لے کے، کیڑا آیا چادر لے کے، کیڑا آیا پھول لے کے، تیرے والی سب کو جانتے نے۔ تے اللہ آندے نے میرے والی 100 جان تے ستیاں نو بھی باہر دا پتا، اپنے حالات دا پتا نہیں پتا۔ اے اللہ دا قرآن ہے۔ تیرا تے معیار ہی کوئی نہیں نا، تیرا تے معیار رہ ہی کوئی نہیں گیا۔ نک وچ کوکا، کنا چ مرکیاں، لمیاں لمیاں لٹاں، گل وچ ٹل، پیراں نو گھنگرو، ہاتھ وچ متیر۔ اے سرکار آ گئی ہے، سرکار آ گئی ہے۔ انہوں کی بولی بھی عجیب ہوتی ہے، مکتے مکتے، ہائے ہائے سرکار آ گئی ہے، آہو سرکار آ گئی، ملے سرکار ڈگا نا کسی فٹ پاپ سے، کتے نو پتا لگا میرا بڑا بھرا ڈگیا، وہ آ کے ٹنگ چو کے اتنے پیشاب کرتے تھلے سائی ہوری کی آدھے نے، وے اللہ سائی تو بھی سائی تے میں بھی سائی تے رحمت دا نہیں پائی، اللہ سائی تو بھی سائی تے میں بھی سائی تے رحمت دا بھی، تیرا معیار تے رہ ہی کو نہیں گیا، تیریاں گلاں نہیں میں کر رہا، اولیاء الرحمان دیاں کر رہا۔ ایک کرامت سن لیا، سورج بھی راہ چھڈ دیندا ہے، ہائے ہائے ہائے۔ ایک میں کرامت اور سناواں،
میرا سلیمان نبی کی آندا بلقیس دا پتہ ہد ہد نے دتا تے ہن میں چاہنا وا بلقیس تو اپنے آپ ہی آ جا تے اپنے سارے وزیراں مشیراں نو لے کے آ جا تے بلقیس جڑی ہے مشورہ کر دی ہے تے او دے وزیر مشیر آندے نے سانو جان دی کی لوڑ ہے ہائے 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 صدقے جاواں قربان جاواں تے جناب سلیمان علیہ السلام فرماندے نے یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا قبل ان یاتونی مسلمین اور میرے وزیروں مشیروں بلقیس دے آن تو پہلو کون ہے جڑا اونوں لے آئے سبحان اللہ تے کالا عفریت من الجن انا آتی کبھی قبل ان تقوم من مکانک وانی علیہ لقوی امین ایک جن کہنے لگا جناب مینوں اجازت دیو میں تواڈے اٹھن تو پہلو یہ عدالت ختم ہون تو پہلو عرش لے آواں بلقیس نوں بھی چک کے لے آواں تے فرماندے نے نہیں میرا یہ مقصد حل نہیں ہوندا تے ایک ہور اٹھدا ہائے ہائے ایک ہور اٹھدا او کون ہے قال الذی عنده علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک فلما رآہ مستقرا مستقرا عنده قال هذا من فضل ربی لیبلونی أشکر ام اکفر ومن شکر فإنما یشکر لنفسه ومن کفر فإن ربی غنی کریم ایک آندا ہے انہاں وچوں ایک آندا مفسرین نے ہن مختلف اقوال نقل کیتے ہیں کہ یہ تو مراد سلیمان نبی ہے لیکن ایتھے ایسا حاشیے تے لکھیا ایک وزیر ہے جدا نام آصف ہے او آندا جناب میں لیاونا او دا تخت میں لیاونا وا کنی جلدی لیاونا قبل ان یرتد الیک طرفک او جے سلیمان نے لے آندا اے نبی دا معجزہ جے او دے وزیر نے آندا تے ولی دی کرامت اسی معجزہ بھی ماننے ہاں تے کرامت بھی ماننے ہاں ہے اللہ دا قرآن رجسٹرڈ ولی جنہ دے تذکرے قرآن کر رہے آنا میرے پیچھے آ ذرا جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خبیب میرے نبی دا یار نبی دا صحابی پیغمبر دا پروانہ اللہ اللہ حق اللہ اللہ قید ہو گئے جیل میں چلے گئے ایک مولوی نے آخیا یزدانی جیل سے ٹر گیا تیری کٹی وچھی کڈ گیا جیل میں چلا گیا نبی دا صحابی تے یوسف نبی جیل میں چلا گیا یوسف نبی تے میرا نبی 3 سال جیل میں رہا مکے دی جیل شیب ابی طالب چ رہا وہ تے نبیاں دیاں سنتاں نے حق تو جیل میں جانا توحید تو جانا سچائی تو جانا کتاب و سنت تو جانا رب دے یکتائی تنہائی تو جانا اور پیغمبر مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی شیفتگی تے فریفتگی میں جانا کچھ دن جیل چ رہا پہلو روٹی پانی دیندے رہے تے انہاں آکھیا اے پانی بند کرو روٹی بند کرو پانی بند تے کھانا خبیب رضی اللہ تعالیٰ عنہ جیل سے بند نے روٹی بند پانی بند کچھ دن انجی رہے تے کافر دی بیٹی آندی ہے میں ویکھاں تے صحیح اے بھکھا مریا کہ نہیں
مکہ ہے مکہ آندی ہے میں دیکھو تے صحیح خبیب مریا کہ نہیں تے دروازے دے سوراخ چوں ویندی ہے کہ حضرت خبیب دے اگے بند کمرے وچ او میوے پئے نے جڑے مکے چ لبدے ہی نہیں اے ولی ہے ساڈا تے ولی دی کرامت ہے انہاں ولیاں دی جُتی دی خاک ساڈی اکھاں دا فرما میرے بھائی آدر آ گیا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فاروق رضی اللہ تعالی میرے نبی دا فاروق پتہ لگا لشکر بھیجیا تے لشکر دا جڑا سربراہ تے امیر ہے او دا نام ہے ساریہ میدان جنگ ہے تے رب دس دے پاویں ولی نو کسب کر دے تے پاویں نبی نو وحی بھیج دے رب دسے تے پتہ لگدا اونج پتہ لگدا نبی نو ہی ویکھیا میدان جنگ وچ ساتھی پسپا ہو رہے نے تے فرماندے نے دور منبر مدینے وچ تے سینکڑے میلاں تے فرماندے نے یا ساریہ الجبل ساریہ الجبل یا ساریہ الجبل اور ساریہ پہاڑ وال ہو جاؤ پہاڑ وال کنڈ کر لو پہاڑ نو پیچھے رکھ لو تے دشمن دے پیر اکھڑ جان گے اللہ ذوالجلال کی قسم ہے میرے رب نے سینکڑے امیداں تے میرے فاروق دی آواز نو پہنچا دتا نہیں سمجھے مصر فتح دریائے نیل خشک ہو جاندہ رسمے میں ایک نوجوان بچی خوبصورت پری پہ کر لو ہار شنگار کر کے قیمتی لباس پہنا کے زیوراں نال اونوں پرچ کے اس دریا دے نظر کرو پھر دریا طغیانی چاہے گا تے میرے فاروق نو اطلاع نہ ملیاں ایک چٹھی لکھدا میرا فاروق تے چٹھی دے لفظ نے او دریاوا گل سن لے اے چٹھی نبی دے خلیفہ تے رب دے بندے عمر فاروق بن خطاب والو او دریاوا جے تے تو رب دیاں مرضیاں نہ چلنا تے پھر تینوں چل ہی پینا چاہیے فرمایا جاؤ میری چٹھی دا کے دریا سکے چ سٹ دیو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا میرے فاروق دا خط دریا چ ڈگا تے کنڈیاں تک ابل کے آ گیا ولی بننا انہاں دیا کرامتاں من ولی او نہیں ہوندا جو پنگا کٹاوے نشاپی کے تردیاں خبراں لے آوے اور ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی کولو نہیں ہوندا کوئی کام مندا اللہ دے ولی انہاں دیاں راتاں گزرن تے مصلیاں تے دن گزرے تے ذکر اللہ نہ گزرے میرے بھائی اور صوم و صلات دے پابند ہویا کرتے ہیں اور توحید و سنت دے قائل ہویا کرتے ہیں یہی رب دے قرآن دے ولی نے یہی رحمان دے ولی نے یہی حبیب الرحمان دے ولی نے اللہ منو تے توانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق کہنا ساقی کو سردا کیا کہنا ساقی کو سردا جتوں لنگدا گیا رنگ لاندا گیا سونا اپنے خون دے پیاسے انو سونا اپنے خون دے پیاسے انو او سینے لاندا گیا تے بخشاندا گیا محمد کیا کہنا ساقی کو سردا کیا کہنا ساقی کو سردا